السلام علیکم۔ اچھا جی، ہسپتالاں دے وچ جیہڑے سیکیورٹی گارڈ سی نا، اوہناں the body they اپر کیمرے لا دتے گئے آ، تاکہ جیہڑا روز دیہاڑی چھتر چلدا سی نا، اوہ توں بچ جائیے۔ آئے دن اک کم ہوندا سیگا کہ جیہڑے مریضاں دے لواحقین سیگے، اوہناں نے چھتر چلا تا سیکیورٹی گارڈاں تے، سیکیورٹی گارڈ اکٹھے ہوئے، اوہناں نے چھتر چلا تا مریضاں دے لواحقین تے۔ جناب عالی، تھانے دے وچ پرچو پرچی تے مار دے تیرے ساڈھے چار، لالا لالا پئی ہوندی سی۔ تے پنجاب حکومت نے فیصلہ کیتا، کیوں نہ ایہناں دے جیہڑے جسم آ نا، اوہناں دے اپر کیمرے لا دئیے تے کیمریاں دے وچ پورے 5 دن the recording ہوئے گی، تاکہ کوئی ایداں دا وادھا گھاٹا ہوئے گا تے ددھ دا ددھ تے پانی دا پانی ہو جائے گا۔ اج جناب عالی، سول ہسپتال تے الائیڈ ہسپتال فیصل آباد دے وچ سیکیورٹی گارڈاں نوں کیمرے لا دتے گئے آ۔ اگے جناب اک ہور رولا وی پیندا ہوندا سیگا کہ مریض نوں اسیں ملن جانا وا تے جناب 50 روپے دیو، 100 روپیہ دیو۔ اگر مریض واسطے روٹی لے کے جانی آ، 200 روپیہ دیو، 500 روپیہ دیو۔ اگر چاہ لے کے جانی آ تے چاہ دا کپ ای دے دیو۔ مطلب ایداں دے رولے وی بڑے پیندے ہوندے سی۔ ہن آہ ساریاں چیزاں دا حل جیہڑا نا، اوہ پنجاب حکومت نے کر لیا وا۔ اوہنے کہیا کہ نہ روے گا بانس تے نہ وجے گی بانسری۔ ایہناں دے جسماں دے اپر کیمرے لاؤ تاکہ ہر چیز the recording ہووے۔ اگر 50 روپے لوو گے تے 50 روپے the recording ہوئے گی، 100 لوو گے تے 100 the recording ہوگی۔ اگر چھتر چلاؤ گے تے چھتر the recording ہوئے گی، تاکہ انکوائری دے وچ ہر شے کلیئر ہو جاوے، جیہدا گناہ ہوئے گا اوہنوں ہی سزا ملے گی۔ ہن جناب میں محترمہ مریم نواز نوں اک ہور گزارش کرن لگا واں۔ ساڈی گزارش من وی لیندی ہے میڈم کدی کدی، لیکن اہم گزارش ایہہ آ کہ وچ وچ ڈاکٹراں نوں وی کیمرے لا دیو تے نال نرساں نوں وی لا دیو۔ یقین کرو کہ صرف 3 دن پہلے آپ ہسپتال گیا، سول ہسپتال دی گل کردا پیا، تے جناب ڈاکٹر صاحب نے ہیٹر بالیا ہویا وڈا، تے ایہہ، اک منٹ ٹھہریں ذرا، ایہہ انج کر کے لت تے لت رکھی تے لت توں لت لاہی نہیں پورے 15 منٹ تک اوہنے۔ جناب عالی، مریض باہر آ، پہلے فائلاں چیک کیتیاں، سارا کجھ چیک کیتا، فیر اپنے آپ نوں سدھا پدھرا کیتا، فیر اک بندہ آیا، اوہنے کوٹ پوایا، کوٹ پوا کے ڈاکٹر صاحب سدھے کھڑے ہوئے تے فیر جا کے مریض چیک کیتا تے اک ایڈی جیہی ٹوٹی جیہی لا کے نا، انگل تے لا کے، فیر آ کے ہیٹر دے اگے بہہ گئے۔ بالکل جناب عالی، حالات ایداں دے سی۔ تے مہربانی ہے میڈم، ایہہ کم وی کر دیو۔ بہت شکریہ۔